دا زمانہ ہوندا سن میرا صحیح گل دل کہن دیا کہ پنجابیاں نال بہت ہی سبحان اللہ دی آواز پٹھانا دی آئی ہے صحیح گل ہے قاری یاسین صاحب تسی ہن آپ چیک کرنا تسی ماشاءاللہ ویسے ہی سریکی جے ہاں نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا نبی دا زمانہ ہوندا جناب مولانا محمود الرحمن صاحب کتنی پیاری بات شاعر نے لکھی نبی دا زمانہ ہوندا نبی دا زمانہ ہوندا وقت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی مسجد نبوی چ نت آنا جانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا ٹیپا دی گلی ویندا عثمان و علی ویندا ٹیپا دی گلی ویندا عثمان و علی ویندا صدیق عمر نال پکی گل ہے تساں سوچن دے لگدا اگے گجر بھول گیا اللہ دا شکر ہے بھولیا نہیں ہاں میں کہ سونے نبی دا یاراں دا جانی سارا دا وفاداراں دا دلداراں دا نام لین لگا یاراں دے یاراں نو چیک تے کر لا توجہ ہے کہ نہیں ہے لیکن کچھ ہے کچھ نہیں ہے آہو پھر سننا ٹیپا دی گلی ویندا عثمان و علی ویندا ٹیپا دی گلی ویندا عثمان و علی ویندا صدیق عمر نال دل دا یارانہ بھائی مسعود ریان صاحب اگلا شعر تواڈے واسطے گفٹ جناب اسی طرح پارسل کرتے کرتے کسی طرح تواڈے کول ہو سکے حضرت شاہ صاحب دے کولے سالے ثواب دے طور تے پہنچا دینا کیڑا بھلا زہرا دی جوڑی ویندا جوڑی تے جوڑے چندا زہرا دی جوڑی ویندا جوڑی تے جوڑے چندا آقا دا میرے یوتے راضی کرانا شاہ جی چھوٹا جا نقشہ دین لگا کسی کر کے آئے سارے کام تے اے چل کے کرن گئے شہر مدینہ ہو سوار کا دن یہ جمعرات کا دن ہو دسترخوان لگ رہا ہو افطاری کا وقت قریب ہو گیا دسترخوان لگ رہا ہے اجوا مبروم سکری یہ ایرانی یہ حضرت عثمان کے باغ والی حضرت اللہ کے باغ والی ساری کھجوریں لگی ہوئی آپ کی نظر سامنے گنبد خضرا پہ پڑی فوراً آپ کی آنکھوں میں جناب اشک اور بڑی محبت سے پیار سے سننے والی بات ہاں میں میزبان ہوندا سونا مہمان ہوندا میں میزبان ہوندا سونا مہمان ہوندا کسے شام میرے گھر مدنی دا کھانا ہوندا حسن و حسین دا سامنے نانا